پیج لو، پین لو، اوہدے تے اپنیاں مطلب جیہڑے اچھے کم نئیں نے، اوہ لکھو۔ فرض کرو، اللہ مینوں اینج دی توفیق نہ دے، تے فرض کرو میں لکھنا واں، میں راتی 11 وجے واپس گھر آؤنا واں، میں 11 وجے راتی اڈے تے بہنا واں، پہلی۔ دوجی، میں پان کھانا واں، دوجی گل ہو گئی۔ تریجی، میں شراب پینا واں۔ چوتھی، میں دھوکا دینا واں لوکاں نوں۔ چار گلاں۔ اینج تسی اپنی جیہڑیاں ہن نا، اوہ لکھ لو۔ اگوں تسی تہیا کر لو، پکا تہیا۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دا ولاگ کرنے شروع۔ مینوں پوری امید ہے تسی ٹھیک ہووو گے، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے اور ساڈی دعا ہے کہ ساڈے ویکھن جتھے وی رہن خوش رہن۔ آمین۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنے شروع۔ سب توں پہلاں اج نیا سال مبارک تہانوں ہووے، ہیپی نیو ایئر، نیا سال مبارک تہانوں ساریاں نوں۔ اس توں بعد جمعۃ المبارک، نیا سال جنوری، 1 جنوری ہے، جمعۃ المبارک ہے۔ تے جمعۃ المبارک وی تہانوں بہت بہت۔ جمعۃ المبارک مسلمان واسطے آکھیا جاندا کہ ایہہ عید دا دن کہلایا جاندا جمعۃ المبارک۔ ایہہ وی بڑی فضیلت ای جمعے دی۔ تے مطلب اج تھوڑی ڈسکس ہووے دی نویں سال دے مبارک دے، جیہڑے بندیاں دے جنم دن ہوندے نے، برتھ ڈے ہوندے نے، اوہ خوشی کہ مطلب اوہناں دے بارے کچھ گل ہووے دی۔ نیا سال آیا، اسی خوشی منائی ہے، منانی چاہیدی خوشی۔ نیا سال آیا، مسلماناں دا نیا سال دا اندازہ لایا جائے نا، اوہ 1 محرم نوں مطلب چڑھیا ہے نواں سال، لیکن ایہہ ریت تے رواج ہے، چلنا پیندا ہے۔ اچھا، اک فرض میں تہانوں مثال دینا پیا، اک چار دیواری بنی ہے اٹاں دی، 10 فٹ۔ اوہدے توں فرض کرو ہر 12 مہینے بعد اک اک اٹ کڈھی آؤ، جوڑنی نہیں، اوہدے وچ کڈھنی ہے۔ کندھ بنی ہے، سمجھدے ہو میری گل پئے؟ اک دیوار بنی ہے، اوہدے وچ اٹاں لگیاں نے۔ ہر سال بعد تسی اوہدے وچ اک اک اٹ کڈھنی ہے، اک اٹ کڈھنی ہے۔ اسے مثال دے مطابق اسی زندگی گزارنے آں۔ ساڈا جیہڑی زندگی نا، ایہہ گزردی پئی۔ فرض کرو، اللہ مطلب ساریاں دی عمراں وچ اضافہ کرے، آمین۔ اک بندے دی عمر ہی ہے 70 سال، اوہ ہو گیا 20 سال دا۔ اوہدی مطلب فرض کرو اج برتھ ڈے ہے، اوہ اج 21 سال دا ہو گیا، اوہ خوشی مناندا پیا، میں وڈا ہو گیا۔ ہن اوہ 70 سال دا، 70 سال اوہدی عمر لکھی گئی، فرض کرو، میں ناں نہیں لیندا پیا کسے دا، 70 سال اگر کسے دی لکھی گئی، اوہ 20 سال دا ہو گیا، اج اوہدی برتھ ڈے ہے، اوہ 21 سال دا ہو گیا، خوشی مناندا پیا۔ اوہ 70 سال دے نیڑے جاندا پیا یا 70 سال پچھاں آوندا پیا؟ اوہ 70 سال دے نیڑے جاندا پیا۔ ایہدا مقصد ہے، مطلب، ایہدا مطلب نتیجہ ہے کہ اسی اپنی زندگی توں اک سال کھوا بیٹھے ہاں، مطلب پچھاں گزر گیا، اوہنوں اسی واپس نہیں لیا سکدے۔ ہن اگلا سال جیہڑا آؤنا ہے نا، اوہدے وچ سانوں کوشش کرنی چاہیدی، جیہڑے اسی گناہ کیتے نے، اوہناں دی توبہ کریے، معافی منگیے تے اگوں اچھے کم کریے۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، غریباں دا حق نہ کھائیے، مطلب چوری ڈکیتی نہ کریے۔ اچھا، میں تہانوں ایتھے اک ہور چیز سمجھانا چاہندا کہ اوہ جیہڑی دیوار ہے، میں تہانوں مثال دتی ہے، اوہدے وچوں ہر سال تسی اک اک اٹ کڈھو گے نا، اوہ دیوار آ جا کے اک دن ایسا ہووے گا کہ اوہ زمین اندوز ہو جائے دی، زمین دے برابر ہو جائے دی، اوہدی بنیاد نہیں رہندی۔ اسے طرح مطلب ساڈی زندگی دا جیہڑا اک سال ہے نا، اوہ سمجھو ختم، پچھے لنگھ گیا، اسی اگاں جانے پئے آں۔ مطلب جیہڑا موت دا ذائقہ ہوندا ہے نا، ایہہ ہر اک نے چکھنا ہے، بھاویں کوئی وی مذہب، ہر اک نے چکھنا ہے۔ کوئی بادشاہ نہیں ایتھے ہے تے کوئی نبی نہیں ہے ایتھے۔ جیہڑے وی آئے نے نا، اوہناں واپس جانا ہی جانا ہے۔ مطلب موت دا ذائقہ جیہڑا نا، ایہہ ہر اک نے چکھنا ہے۔ اس توں مراد مطلب جیہڑے ہون نا تہاڈیاں برائیاں، اوہناں نوں ختم کرو۔ ایہہ میں تہانوں اک طریقہ دسنا، مطلب اپنیاں برائیاں ختم کرن دا۔ تسی اک لسٹ بناؤ، پیج لو، پین لو، اوہدے تے اپنیاں مطلب جیہڑے اچھے کم نئیں نے، اوہ لکھو۔ فرض کرو، اللہ مینوں اینج دی توفیق نہ دے، تے فرض کرو میں لکھنا واں، میں راتی 11 وجے واپس گھر آؤنا واں، میں 11 وجے راتی اڈے تے بہنا واں، پہلی۔ دوجی، میں پان کھانا واں، دوجی گل ہو گئی۔ تریجی، میں شراب پینا واں۔ چوتھی، میں دھوکا دینا واں لوکاں نوں۔ چار گلاں۔ اینج تسی اپنی جیہڑیاں ہن نا، اوہ لکھ لو۔ اگوں تسی تہیا کر لو، پکا تہیا، پکا ارادہ کر لو۔ مطلب میں اک دن کراں دا، ایہہ میں جیہڑا راتی آؤنا نا 11 وجے گھر، ایہہ میں چھڈاں دا، اج رات میں چھڈاں دا۔ اج میں کر بیٹھا، کل میں نہیں کر لیا، انشاءاللہ میں کل نہیں کر لیا۔ تسی تہیا کر لو پکا پڈا، میں کل نہیں کر لیا۔ تسی روٹین بنا لینی، تسی 10 دناں وچ اپنی 10 جیہڑیاں خامیاں نے نا، اوہ دور کر لینیاں نے۔ اوہناں نوں، خامیاں نوں تسی، مطلب جیہڑی خامی نے نا، اوہنوں بدل لینا اے چنگے کماں چ، برائی نوں چنگے کماں چ بدل لینا اے تسی انشاءاللہ۔ اگر تہاڈا تہیا پکا ہویا، ارادہ پکا ہویا، پختہ ارادہ ہووے نا، تے اللہ معاف کر چھڈدا اے۔ مطلب اللہ، ویکھ لو، بندہ، تسی کہندے او بندے کی کہن دے، بندہ تہاڈے بارے کجھ وی نہیں سوچدا جی، ایہہ سچی گل جے۔ اج تسی کہندے بندے کی کہن دے، ایہہ ہور دے، اوہ دے۔ مطلب ویکھ لو، بندے نوں تسی جان دے چھڈو نا۔ اج بندہ، تسی ویکھ لو، فلانی تھاں تے قتل ہویا، فلانی تھاں تے قتل ہویا۔ پہلاں سننے نہیں چ آؤندا ہا، پر ساڈے مطلب دادے ہوری کہندے نیں، ابو ہوری کہندے نیں، امی ہوری کہندے نیں، پہلاں قتل ہوندا ہا نا، تے سوہی نھیری چڑھدی آہی۔ پتہ لگدا ہا ساریاں نوں، واقعی کدھرے نہ کدھرے قتل ہویا اے۔ ہن ہر روز نیوزاں تے چڑھیا ہوندا اے، اینے قتل ہو گئے نیں۔ کدے ہویا کوئی؟ نہیں ہویا۔ مطلب ہن بندہ مارنا سوکھا اے تے پرندہ مارنا اوکھا اے۔ ایہہ تسی حساب لا لو، بندے نوں جان دے چھڈو تاں وی اوہ بندہ راضی نہیں رہندا۔ حسد اوہ رہوے تاں تہاڈے دل وچ حسد، اللہ نے فرمایا، حسد جیہدے دل وچ دانے دے رتی دے برابر اے نا، اوہ وی جنت وچ نہیں جا لیا، جنت وچ نہیں جا لیا۔ تے جنہاں جنت کھو چھڑی، اوہنے سب کجھ کھو چھڑیا۔ تے مطلب کوشش کریا کرو کہ مطلب تسی لوکاں نوں مطلب فائدہ پہنچا سکو تے تسی لوکاں نوں مطلب نیک کم لا سکو۔ مطلب تسی آپوں وی مطلب اچھے لوکاں دی صحبت چ بہویا کرو تے اپنے گناہ دی معافی منگو۔ یا اللہ، جیہڑی ساڈے کول غلطی ہو گئی اے۔ ایہہ لاک ڈاؤن پچھے 20 سال، سوری، 20 سال آکھڑے، 2020 وچ لاک ڈاؤن رہیا اے۔ اگے چلو کہندے ہے پاکستان غریب اے، پاکستان غریب اے، لیکن ایہہ 2020 وچ پوری دنیا لاک ڈاؤن ہو گئی، پوری دنیا تے، امریکہ، انگلینڈ، کینیڈا، آسٹریلیا، ٹوٹل پوری دنیا، آل کنٹری۔ تے اوہ پوری دنیا لاک ڈاؤن ہو گئی سی۔ مال بند نیں، مطلب ایئر لائناں بند نیں، جہاز بند نیں، آمد و رفت بند اے، دکاناں بند نیں، شاپاں بند نیں، لیکن دنیا چل رہی اے۔ ایہہ اللہ نے فرمایا اے۔ اللہ کہندا، تسی جے کوئی دل کر لو، دنیا بند نہیں ہون لئی۔ مطلب جیہڑے بندے کہندے نا، اسی آں، اسی آں، فرض کرو امریکہ ہی اے، اسی آں، اسی آں، اللہ کہندا، نہ، نہ، توں کجھ وی نہیں اے، توں کجھ وی نہیں اے، ایہہ میں ہی آں۔ ایتھے اک جملہ کہنا پیندا کہ کوئی تو ہے جو نظامِ ہستی چلا رہا ہے، وہی خدا ہے۔ اوہ اللہ جیہڑا ساریاں نوں پالدا پیا، باقی کجھ وی نہیں۔ اسی ہن اللہ اگے نا، ایہہ ککھ نہیں ہوندا، ککھ، بھو دا ککھ ہوندا جیہڑا، ایہدے برابر وی نہیں جے۔ ایہہ قدرتی میرے کول پئی اے۔ ایہہ جیہڑا ککھ تکدے پئے نا، ایہہ جیہڑا ککھ نظر نہیں آ رہیا بالکل، بالکل اڈ گیا۔ اللہ دے ہاں اسی کہیا ککھ دے برابر وی نہیں ہے۔ تے فیر آکڑ کاہن دی ہے، آکڑ کاہن دی، تکبر کاہن دا؟ اس واسطے جیہڑا سال گزر گیا، اوہدے جیہڑیاں تسی گناہ کیتے نیں، اوہدے معافی منگو تے اللہ دی بارگاہ وچ سچی توبہ کرو، گڑگڑا کے رووو، یا اللہ۔ اللہ تے دو نفل پڑھو نا، اللہ من جاندا اے، بندے نہیں مندے۔ اوہ میری گل اوتھے ہی رہ گئی۔ تے سوری، اچھا، بندے نوں جان دے چھڑو، بندہ نہیں راضی رہ لیا، لیکن اللہ نوں دو نفل پڑھو دے نا، اللہ تہانوں معاف کر دے پچھلے جنے گناہ نیں۔ اللہ کہندا، اپنے گناہ نہ ویکھ، میری رحمت ویکھ کنی اے۔ سبحان اللہ۔ اللہ کہندا، اپنے گناہ نہ ویکھ، تیرے گناہ بھاویں سمندر دی جیہڑی جھاگ اے نا، اوہدے برابر نیں، تاکہ بالکل بھاویں جنے زیادہ نیں، توں ایہہ نہ ویکھ میرے گناہ نیں، میں اینا وڈا گناہ کیتا اے، پتہ نہیں اللہ معاف کرے تاں۔ اللہ دو نفل پڑھو، معاف کر چھڈ دیندا۔ اللہ کہندا، میری رحمت ویکھ، توں اپنے گناہ نہ ویکھ۔ جے میں ویکھاں اپنے عملاں ول نوں تے کجھ نہیں میرے پلے، جے میں ویکھاں تیری رحمت تے بلے ہی بلے، بلے، بلے بلے۔ جے اوہدی رحمت ویکھی نا، فیر بلے ہی بلے اے۔ تے مہربانی کر کے لوکاں دے حق نہ کھاؤ، غریباں دا حق نہ کھاؤ، غریباں دی مدد کرو تے جھوٹھ نہ بولو، فراڈ نہ کرو، مطلب نشے توں بچ جاؤ۔ باقی اپنے گناہ دی توبہ کرو، آون والے جیہڑے سال نیں اوہناں نوں بہتر کرو، تاکہ اسی جیہڑی آون والی زندگی نا، اوہ اپنی آسان کر سکیے، اسلام راہِ مستقیم تے لا سکیے، کیونکہ آخر فیر موت ہی اے۔ تے قبر وچ کنے کم دینا؟ قرآن پاک نے، نبی پاک نے، اللہ نے، نماز نے، حج نے، روزے نے، زکوٰۃ نے۔ ایہہ کم کرو تے پچھلے جیہڑے گناہ نیں معافی منگ لو۔ تے امید اے کہ تہانوں ویڈیو اچھی لگی ہونی اے۔ اگر تہانوں ویڈیو اچھی لگی، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو، بیل آئیکن دبا دیو تے میرے جیہے ناکام بندے واسطے وی دعا کر چھڑو، تاکہ میں وی تہانوں مطلب جیہڑیاں گلاں نیں دسدا رہواں۔ میرے کول اینا علم کونی، میں مطلب ناکام جیہا بندہ واں۔ تے جیہڑا آہ تہاڈے نال شیئر کر چھڑیا۔ اگر تہانوں ویڈیو اچھی لگی، لائک، شیئر، سبسکرائب کر دیو۔ فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔